کنج دا پیر کی آدھائے حضرت جابر نو فرمایا جابر انج گل نہیں بن دی آج میں کلا ٹر جاواں مینوں دسنا میرا ابو ہریرہ کی سوچے گا سونیا دعوتاں کھان والی کلے ٹر گئے ہو اسی بھوکھا برداشت کردے پھرنے سونیا انج نہیں ہوئے گا جابر جے میں کلا ٹر جاواں دسنا میرے بلال دے دل تے کی گزرن گیاں آکھے گا سونیا کھان والی تے ٹلے ٹر گئے اسی پتھراں تے گولیاں تے بال دے رہے ہیں نہیں جابر انج نہیں ہوئے گا جابر چڑھ جا اونچی جگہ تے اعلان کر دے 1400 دا لشکر کھائے گا اے سن شان میرے نبی دی تو کہنا ہے میں نبی پاک دی شان نو نہیں ماندا اللہ دی قسمیں جویں میں ماننا وا اور کوئی مانی نہیں سکدا اے سن میرے نبی دے لواب دیاں گلاں میں قربان جاواں حضرت جابر فرما دے نے نالے میں چڑھ دا پیاواں تے نالے ڈر دا پیاواں نالے زبان چھوڑ دا پیاواں کھرے کی بنے گا 2-3 دا کھانا ہے تے 1400 دا لشکر ہے حضرت جابر فرما دینے میں نبی پاک دی گل تے عمل کیتا جا کے اعلان کیتا آؤ بھی صحابیوں میرے والدعوت تے توڑی اعلان کر دیتا گیا حضرت جابر گھر وچ آ گئے کرما والی نے پوچھیا کہ میں پریشان ہوں ڈرے ہو کی بن گیا نیک عورت اللہ اللہ جان دے نیک عورت ہوئے نا اللہ پاک کدی جو ہوندا ہے گھر وچ کھان نو کچھ بھی نہیں ہوندا تے نیک عورت الحمدللہ کہہ چھڑ دیئے اللہ پاک ہوندی الحمدللہ بھی غذا بنا چھڑ دائے شکر گزار عورتاں اللہ اکبر اللہ۔ اب میں انشاءاللہ خصوصی خطاب کے لیے دعوت دینا چاہوں گا بلبل فاضل نوجوان مقرر شیر بیان حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب آف لاہور میں ان سے درخواست کرتا ہوں کہ وہ آئیں اور ہمیں ہمارے ایمان کو تازہ کریں حافظ عمر فاروق صدیقی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ جس رستے تو سنت دی مہک آوے سبحان اللہ اس رستے تے چلنا چاہیدا ہے تے جڑا نبی پاک دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا بولو انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے تے اپنے آپنوں سونے دے رنگ وچ رنگنا چاہیدا ہے تے پاویں کلی دروے نا ککھ یاروں کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے گھر اندر جمع ہوا میں دعا کرنا اللہ سونیا اے جتنے میرے بزرگ میرے نوجوان یہ بچے ماما بہنا جتوں تک یا جس کان دے اندر آواز جا رہی ہے اللہ تمام بیاں پریشانیاں دور فرما اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما اور جنہ ساتھیاں نے محنت کی تھی کسی بھی معاملے دے اندر اور ایک پروگرام منعقد کروایا جتنے بھی بھائی خصوصاً بھائی نیاز صاحب ابراہیم بھائی اور اتو دے امام خطیب بہت ہی محبت دی تھی مرزا تنویر صاحب اللہ تمام دی زندگی اندر برکت عطا فرمائے
اللہ تانوں سارے نوں سلامت رکھے، اچھی آکھو آمین۔ میرے محترم بھائیو، آج دے دور اندر اگر کوئی بندہ اس بات دا دعویٰ کرے کہ میں خواب دے اندر نبی پاک دی زیارت کی تھی، تے اسی کیویں کنفرم کرانگے کہ انہیں واقعی اللہ دے محبوب پیغمبر دی زیارت کی تھی؟ کوئی طریقہ ہے؟ اے لوگ کہندے نے نا، کہندے نے جی میں راتی نبی پاک دی زیارت کی تھی خواب اندر۔ کدی گل سنی تسی؟ کئی لوگ بیان کر دیں۔ انہوں پوچھی دا بھی کی ویکھیا؟ وہ کہندے نے جی میں ویکھیا چاروں طرف نور ہی نور سی، تے ایک شخصیت نظر آئی جن دی داڑھی بھی سفید سی تے چمک رہی سی، سر دے وال بھی سفید سن تے چمک رہے سن، تے بڑی خوبصورت شخصیت ویکھی۔ جڑا بندہ تانوں ایک کہے نا، سمجھ لو کہ اس بندے نے اللہ دے نبی نو ویکھیا ہی کوئی نہیں۔ ان دی دلیل کیونکہ نبی پاک علیہ السلام دے داڑھی دے تے سر دے وال تے سفید ہے ہی کوئی نہیں، چند وال سن، داڑھی دے تے سر دے چند وال سفید سن، باقی نبی پاک دے وال کالے سن۔ تے پھر اسی کیویں کنفرم کرانگے؟ اگر میں اللہ پاک مینوں بھی تانوں بھی محبوب دی زیارت نصیب فرمائے، آمین، اچھی آکھو آمین۔ آخر وہ کیڑا طریقہ ہے بھی جس طریقے نال اسی یہ کنفرم کر سکنے ہاں بھی جڑی خواب دے اندر اسی شخصیت ویکھیے کیا واقعی وہ اللہ دے نبی سن؟ اون دا طریقہ میں تو انہوں دسنا ہے، سنو گے انشاءاللہ؟ پریشان تے نہیں بیٹھے؟ کئی بندے انج بیٹھے نے جو میں دم کروان آئے نے، میں دم تے نہیں کرنا آیا، میں تو انہوں نبی پاک دیاں سونیاں سونیاں حدیثاں سنانا آیا۔ ایک وری گج کیا کو سبحان اللہ۔ وہ طریقہ ہے وے کہ اللہ دے محبوب پیغمبر دے پیارے صحابہ نے نبی پاک دا حدیث اندر حلیہ مبارک بیان کیتا ہے، تے میرا یقین ہے اگر تسی حلیہ مبارک چنگی طرح یاد کر لیا نا تے اے بات کنفرم ہے کہ جے تسی خواب دے اندر تو انہوں یقین ہو جائے کہ میں نبی پاک دی زیارت کیتی ہے تے تسی واقعی اللہ دے نبی دی زیارت کیتی ہے۔ کیوں؟ کیونکہ نبی پاک نے فرمایا کہ جڑے بندے نے خواب اندر مینوں ویکھیا انہیں واقعی مینوں ویکھیا، کیونکہ شیطان میرا روپ دار سکدا ہے۔ تو آئیے غور فرمانا، دو چیزاں تسی یاد رکھنیاں نے، جے تسی تقریر انشاءاللہ شوق نال سنی تو انشاءاللہ بیان کرنے دا مزہ آئے گا۔ جدو میں قرآن پڑھنا کی کہنا ہے؟ ایک بری گج کی آکھو، جدو میں نبی پاک دا نام لینا پھر کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئی درود نو پیار نال، محبت نال، ذوق نال پڑھ لو، کیونکہ میرا ایمان ہے کملی والدہ نام سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے۔ پڑھو گے درود انشاءاللہ؟ نالے ویکھو جتھے اللہ پاک دا ذکر ہے نا نبی پاک دا بھی ہونا چاہیے کہ نہیں؟ جڑا جڑا سمجھا ہونا چاہیے ہاتھ کڑا کرے ماشاءاللہ۔ اللہ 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 کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے، اور کوئی مننے یا نہ مننے، کوئی مننے
مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اللہ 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 اجے میں تانوں تیار پیا کرنا پھر آکھو سبحان اللہ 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 انج نہیں تے انج کہہ لئیے میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو ہے تے سینہ خوشبو اس دے مقدرہ تو صدقے میں جا جیڑی بنی سونے میٹھے مدنی دی ماں اس دے مقدرہ تو صدقے میں جا جیڑی بنی سونے میٹھے مدنی دی ماں اللہ اللہ آقا دی جو بہن ہے شیمہ خوشبو آقا دی جو بہن ہے شیمہ خوشبو دل خوشبو تے مدینہ خوشبو بڑا پیارا جملہ ہے تسی محبت اظہار کرنا ہے نبی پاک دے سونے سونے یاراں دی گل ہون لگی ہے اللہ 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 آقا دے وزیرانو تو مندہ نہ بئی بول اللہ نے سلائے جڑے مدنی دے کول اللہ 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 آقا دے وزیرانو تو مندہ نہ بئی بول اللہ نے سلائے جڑے مدنی دے کول اللہ اللہ اونا دا پیار خوشبو اللہ اللہ اونا دا پیار خوشبو دل خوشبو تے مدینہ خوشبو ایک باری پھر آکھو سبحان اللہ اجے میں گال شروع کرنی تو انہوں صحیح جگہ کے پھر آکھو سبحان اللہ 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 ہون بڑی پیاری گل ہون لگی ہے گلاں تے پہلیاں بھی پیاریاں اللہ اللہ کہ سونے دی صفتوں سنا کر دے پیاں سونے دی صفتوں اے سونے دیاں تعریفاں ہو رہی ہیں کہ نہیں ہو رہی ہیں شک دور ہو رہا ہے کہ نہیں ہو رہا ہے ایک باری پھر آکھو سبحان اللہ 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 سونے دی صفتوں سنا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں جند جانے اس تو فدا کر دے پیاں جند جانے اس تو اللہ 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 حسینہ ایڈا محبت والا جملہ ہے جدو جملے دی انتہا ہونی ہے نا تو تسی دو میں ہاتھ چوک کے کہنا سبحان اللہ میں اشارہ کرانگا اللہ اللہ حسینہ کھیا سی کربل چوڑ کے خبیبہ کھیا سی سولی تے چڑھ کے حسینہ کھیا سی کربل چوڑ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں سونے دی صفتوں سنا کر دے پیاں جناب محمد صلی اللہ علیہ ہون انشاءاللہ تو انہوں میں نبی پاک دا حلیہ مبارک سنیے ذرا ایڈا پیارا میں موضوع بن رہا نا بات تسی ہون پوری توجہ رکھنی انشاءاللہ رکھو گے انشاءاللہ اللہ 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 سب تو پہلا اللہ دے محبوب پیغمبر دے قد دی گل کریے ذرا حضرت انس کولوں پوچھیا رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھیا گیا انس دی نبی پاک دا قد کیویں دا ہے قد مبارک حضرت انس فرماتے نے اللہ دے محبوب پیغمبر دا قد دیویں نہ ہی بہتا لمبا ہے تے نہ ہی بہتا پسے اللہ
دے محبوب پیغمبر دا قد درمیانہ جی ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے کائنات دے لوگو اللہ دے نبی تو پہلا تے اللہ دے نبی تو بعد میں انج دا سونا جگ تے ویکھیا ہی کوئی نہیں دا اسے مانے جائے کوئی نہیں دا اللہ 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 اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ سب کہو ماں عائشہ اور جڑے جڑے ماں عائشہ دے بیٹے بیٹھے نے کہو ماں عائشہ ماں عائشہ اللہ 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 ماں عائشہ گالی محبت دی آگئی ہے اللہ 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 تو ہے خاتون جنت کی ماں عائشہ اور تو ہے خاتون جنت کی ماں عائشہ تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ اللہ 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 اماں جی عائشہ بیان فرما دیا نے کائنات دے لوگو اللہ دے نبی دا مکھڑا تے اللہ دے نبی دا چہرہ انج چمک دائے جمیں 14ویں رات دا چن ہویا کر دائے حضرت حسان نے تے گالی مکا دیتی ہے رضی اللہ تعالی عنہ حضرت حسان فرما دے نے میرے نبی دے چہرے وال ویکھیا کر دے تے فرما دے نے سونیا مینوں تے انج لگ دے جویں اللہ پاک نے تانوں پوچھ پوچھ کے بنایا ہوئے نا سونیا میں تیرا نک کیویں دا بناواں سونیا میں تیرے ہونٹ کیویں دے پھباواں سونیا میں تیریاں زلفاں کیویں دیاں سجاواں حضرت حسان فرما دے نے سونیا مینوں تے انج لگدا ہے تسی کہندے گئے ہو اللہ پاک تانوں بناندے گئے نے نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شان مصطفیٰ شان صحابہ شان اہل بیت حضرت مولانا قاری عمر صدیقی صاحب اللہ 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 میں قربان جاواں حضرت علی المرتضی سب کو رضی اللہ تعالی ماشاءاللہ مولانا سرفراز حیدر صاحب ماشاءاللہ آگئے نے اللہ پاک کی نہ دی علم اندر عمر اندر برکت عطا فرمائے اللہ تانوں بھی برکت عطا فرمائے اللہ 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 میں گل سنیا جدرا حضرت علی المرتضی فرما دینے رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے نبی پاک سونے بڑے انہیں سونے کہ جگ تینج دا آیا کوئی نہیں لیکن جیویں سونے نے اویں عاجز بھی نے تکبر کوئی نہیں ایتھے جوان جوانی چڑھ دے سلام لینا گوارا نہیں کردا او تو کاندا جوانے او تو کاندا سونا ہے ادھر ویکھ سونا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دی لشکار کہے کوئی بدل دی چمکار کہے میں چند کہاں انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں جا پوچھ لے حبشی بلال تو جیسے ڈٹھائی آمینہ دے لال لال اللہ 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 میرے نبی تو ود کے تے اللہ نے بنایا ہی کوئی نہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں اے گل میں چاہنا کہ پوری توجہ رکھو ذرا پھر موضوع تیرا بنیا جانا ہے جے تسی ادھر ادھر ویکھیا تے گل ایویں رہ جانی اللہ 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 میں اس پنڈ وچ پہلی دفعہ آیا اللہ بڑا دل خوش ہو گیا مسجد ویکھ کے لوگاں دا پیار ویکھ کے مینوں پتہ لگا ماشاءاللہ میرے بھی بزرگ کہہ رہے سن کہ ایک ایک جوان نے محنت کیتی اس مسجد واسطے اللہ پاک تہاڈی زندگی اندر برکت پائے
اللہ پر ہون توجہ رکھو گے تو مزید دعاواں لبڑ گی انشاءاللہ اللہ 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 سیدنا علی المرتضی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک سونے بڑے لیکن تکبر کوئی نہیں اللہ اکبر میں قربان جاواں واہ سونیا اللہ نے تینوں سونا بھی بنایا ہے تے عاجز بھی بنایا ہے کوئی تکبر نہیں کنے کو عاجز نے لوکاں نے مدینیوں باروں آنا خرے وہ کڈی بڑی شان والا ہے شان تے بڑی ہے خرے کڈے بڑے محل ہونگے لوکاں نے خیالی پلاؤ لے کے آنا ایک مدینے وچ محل ہوئے گا اس محل دے اندر کئی کمرے ہونگے ایک کمرہ محمد رسول اللہ دا ہوئے گا صلی اللہ علیہ وسلم ان دے وچ کئی تخت لگے ہونگے ایک تخت کملی والے دا ہوئے گا سجے پاسے کھبے پاسے لوگ باڈی گارڈ کھڑے ہونگے انج دے پلاؤ لے کے آنا خالی پلاؤ لے کے آنا اللہ اکبر جدو مدینے آنا نا اے سنیا جے میرے نبی دی شان اینو کہندے نے شان نبی دی اللہ اللہ انہوں پوچھنا پینا ہاں بھئی محمد رسول اللہ دا محل کتے آ صلی اللہ علیہ وسلم تے صحابہ نے عرضہ کرنیاں محل محل کوئی نہیں او سامنے جڑا کچا جیا مکانے نا اوے محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم انہیں پوچھ دے اتھے جانا اتھے ویکھنا کئی صحابہ بیٹھے نے جا کے پوچھنا پینا ایوکم محمد رسول اللہ ہاں بھی توڑے چو محمد کونے ایک بندے نے اشارہ کرنا او جڑے گورے جے بیٹھے نے او جڑے سونے جے بیٹھے نے او جڑے مٹھیاں گلاں پہ کر دینے اونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میں قربان جاواں جدو آن والے دیاں نظراں میرے نبی دے چہرے تے پہ جانیاں تے زبان چو بے ساختہ نکلنا واہ سونیا لوکی تاج پا کے بادشاہ بن دینے اللہ نے تینوں بغیر تاج تو بادشاہ بنا چھڑے آئے واہ سونیا لوکی تم محتاج تاجاں دے تاج محتاج تیرے لوکی محتاج سرداریاں دے سرداریاں محتاج تیریاں لوکی سردار محتاج کنگنا دے کنگن محتاج تیرے سونیا تیرے تو بد کے تے اللہ نے سونا بنایا ہی کوئی نہیں تھا بنایا اللہ ہوا شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ جناب حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب اللہ اکبر اللہ میں قربان جاواں اے جے میرے نبی دی شان اے جے میرے نبی دا حسن اے جے میرے نبی دا حلیہ مبارک اگے چلیے درا گلاں بہتیاں نے تے وقت تھوڑا ہے لیکن میں چاہنا وا ساریاں گلاں بیان کراں اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ اکبر تکبیر مسلک حق الیدین شان مصطفیٰ حضرت مولانا قاری سرفراز حیدر صاحب حضرت مولانا قاری عمر صدیقی صاحب ماشاءاللہ ساڑھے بہت ہی پیارے بھائی مہمان مولانا سرفراز حیدر صاحب اللہ پاک انہوں نے صحت والی زندگی عطا فرمائے اللہ اکبر توجہ رکھنا ذرا اے نبی پاک اتواز ٹھیک ہے اللہ اکبر اے نبی پاک دا قد مبارک ہو گیا آؤ ہن اللہ دے پیغمبر دیاں ایتھے آواز رکھو ذرا آؤ ہن نبی پاک دیاں زلفاں دی گل کریے ذرا لے بھی ہن توجہ پھر ادھر کر لو ذرا اللہ اکبر اللہ نبی پاک دیاں زلفاں دی گل کریے ذرا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے نبی پاک دیاں جڑیاں زلفاں نے نا ہی بال بہتے لمبے نے نہ ہی گنگریالے نے اللہ دے پیغمبر ہمیشہ زلفاں رکھیا کر دے سن دو موقعاں تے اللہ دے پیغمبر نے اپنے والاں نوں مڈوانا پسند کیتا ہے حج یا عمرے دے موقع تے ایک دفعہ جو ہویا اللہ دے پیغمبر نے اپنے والاں نوں مڈوایا تے نبی پاک نے وال صحابہ دے وچ تقسیم کر دیتے اللہ اکبر
حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا وال نبی میرے صحابہ دے وچ تقسیم کر دیو نا میں قربان جاواں جویں میرے نبی دیاں زلفاں پاکیزہ نے ایویں نبی پاک دے وال بھی برکت والے نے کنے کو برکت والے نے حضرت امیر معاویہ سب کہو رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو جان لگے نا تے صحابہ کرام نو فرما دے نے آپ دے کل چند وال سن نبی پاک دے فرما دے نے میں جدو دنیا تو ٹر جاواں مینوں غسل دے کے کفن دین لگیا وال میرے سینے تے رکھ دینے نے وال میرے سینے تے رکھ دینے نے تاکہ پتہ لگے میں بھی نبی پاک دا نوکر تے غلام ہاں میں بھی نبی پاک دا پروانہ ہاں اللہ اکبر اللہ اے جے امیر معاویہ آج لوگ بڑیاں گلاں کر دینے آج لوگ بڑیاں زباناں چلا دینے ہن گل آ گئی ہے تے گل وچ نہ رہ جائے ایتھے بھی روشنی پا دئیے اللہ اللہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اللہ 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 انج گل نہیں بن دی جڑے معاویہ نو منن والے بیٹھے نے پھر آکھو سبحان اللہ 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 سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اللہ اللہ آقا دی صحبت دا شرف ہے پایا کاتب قرآن لقب ہی سے آیا میرے آقا دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ اللہ اکبر اللہ میرے نبی دے والا دی گل ہوندی پئی ہے اماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے میرے کو نبی پاک دے وال سن زلفاں دے وال سن ایک چاندی دی ڈبی ہے ڈبی دے وچ تھوڑا جا پانی رکھے آئے وچ میں نبی پاک دے وال رکھ دیا کر دی اماں جی میں سلمہ بیان فرما دیا نے جدوں بھی کوئی بیمار میرے کو لانا یا کوئی بیماری والا مریض آنا میں تھوڑا جا پانی دے دینا انہیں پانی پی لینا اللہ پاک نے انہوں شفا دے چھڑنی اللہ اکبر اللہ انہیں میرے نبی دیاں زلفاں اللہ اللہ زلفاں پھبائیاں رب نے زلفاں کنے پھبائیاں اچھی بولو کنے پھبائیاں اللہ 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 زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے قدرت والو جڑا آ گیا زلفاں نے کنڈل پا لیا اللہ اللہ اس زلفاں دی گل ہو گئی آؤ نبی پاک دے دندان مبارک دی گل کریے ذرا نبی پاک دے دند کنج دے سن میں قربان جاواں صحابہ بیان کر دینے اللہ دے نبی دے چٹے تے سونے دند نبی پاک دے جنہیں چمبے دیاں گلیاں ہویا کر دیاں نے صحابہ بیان کر دینے اللہ دے نبی دے جڑے درمیان والے دو دند سننا انہاں دے وچ تھوڑا جا فاصلہ تے سوراخ ہے اللہ دے نبی جدوں مسکرا پیندے تے نبی پاک دے دنداں وچوں چمک نکلیا کر دی اللہ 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 میں صدقے نورانی دند نے جمیں ڈبی چموتی بند نے تھوڑا جنہ تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا اللہ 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 زلفاں دی گل بھی ہو گئی میرے نبی دے دنداں دی گل بھی ہو گئی میں قربان جاواں میرے نبی دے مکھڑے دی بھی گل ہو گئی میرے نبی دے قد دی گل ہو گئی آؤ ہن تانوں نبی پاک دے لعاب دی گل سنا دئیے کہو سبحان اللہ اوے میرے تو اڈے لعاب دی اندر وبائی وبائے پر نبی پاک دے لعاب اندر شفائی شفائے برکتی برکتے رحمتی رحمتے پتہ کنی برکتے اے سن لو ذرا غزوہ خندق دا موقع ہے ایک صحابی نبی پاک بلایا آکے آندہ سونیا بھوک بڑی لگی ہے فرمایا کنی کو لگی ہے
انہیں آپ دے پیٹ تو کپڑا چکیا نا تے ایک پتھر بنیا ہے. نبی پاک فرماندے نے مینوں بھی لگی ہے. سونیا تانوں کنی کو لگی ہے؟ میں قربان جاواں میرے نبی نے کپڑا چکیا تے پیٹ دے 2 پتھر بنے. انج دے پیر تو میں کائنات دیاں دولتاں قربان کراں. اج دے پیراں والا حال تے نہیں نا جتھوں لنگ جاندے نے تے مرید ویندے رہندے سارا کچھ ہی لے گئے. اس پیر تو میں کائنات دیاں دولتاں قربان کراں. صحابی نو ترس آیا گھرے گیا. اے گل سنیا جی ذرا میرے نبی دے لعاب دی. اللہ اکبر اللہ کرے گیا. انہیں آکھیا کرما والیے نبی پاک نو بھوک بڑی لگی ہے کچھ کرنا کچھ انتظام کرنا. انہیں آکھیا وہ بھی بڑی نیک عورت ہے. انہیں آکھیا جابر پریشان نہیں ہونا تھوڑے جے جاؤں پہنے آٹا بنانے روٹی پکا لینے آؤ سامنے لیلا کھڑائے بکری دا جانور یا لیلا کھڑائے انہوں ذبح کر لینے تے نبی پاک نو مٹن کڑائی بنا کے کھلانے بھنیا ہویا گوشت. اللہ اکبر اللہ ٹھیک ہو گیا جی بات تسی انج کرنا ہے. نبی پاک دے کان وچ جا کے ہولی دیا کہہ دینا ہے اللہ دے محبوب پیغمبر جی تسی آ جاؤ نال 2-4 صحابہ نو لے کے آ جاؤ نا. حضرت جابر فرماتے نے میں چلا گیا. نبی پاک اپنے صحابہ کرام دے اندر تشریف فرمانے نہ ہولی جنیا کیا سونیا محبوبہ چھوٹی جی دعوت پکائیے تسی آ جاؤ نال چند بندے صحابہ لے کے آ جاؤ. میں قربان جاواں واہ سونیا تیری رحمت نو کتے کتے یاد کریے. ایتھے پیر پیر کھا کے ٹر جاندے نے تے مرید بھوکے رہ جاندے نے. ایک انج دا پیر ہے پیر کی آندا ہے. حضرت جابر نو فرمایا جابر انج گل نہیں بندی اج میں کلا ٹر جاواں مینوں دسنا میرا ابو ہریرہ کی سوچے گا. سونیا دعوتاں کھان والی گلے ٹر گئے ہو اسی بھوکھا برداشت کردے پھرنے سونیا انج نہیں ہوئے گا جابر. جابر جی میں کلا ٹر جاواں دسنا میرے بلال دے دل تے کی گزرن گیاں. آکھے گا سونیا کھان والی تے ٹلے ٹر گئے ہو اسی پتھراں تے گولیاں تے بل دے رہے نہیں نہیں جابر انج نہیں ہوئے گا. جابر چڑھ جا اونچی جگہ تے اعلان کر دے 1400 دا لشکر کھائے گا. اے سن شان میرے نبی دی تو کہنا ہے میں نبی پاک دی شان نو نہیں ماندا. اللہ دی قسمیں جویں میں ماننا وا اور کوئی مان نہیں سکدا. اے سن میرے نبی دے لعاب دیاں گلاں میں قربان جاواں. حضرت جابر فرماندے نے نالے میں چڑھدا پیاواں تے نالے ڈردا پیاواں نالے زبان چڑھدا پیاواں. کھرے کی بنے گا 2-3 دا کھانا ہے تے 1400 دا لشکر ہے. حضرت جابر فرماندے نے میں نبی پاک دی گل تے عمل کیتا جا کے اعلان کیتا آؤ بھئی صحابیوں میرے وال دعوت تے تواڈی اعلان کر دیتا گیا. حضرت جابر گھر وچ آ گئے. کرما والی نے پوچھیا کہ میں پریشان ہو ڈرے ڈرے ہو کی بن گیا. نیک عورت ہے نیک عورت ہے اللہ اللہ جان دے نیک عورت ہوئے نا اللہ پاک کدی کدی انج ہوندا ہے گھر وچ کھان نو کچھ بھی نہیں ہوندا تے نیک عورت الحمدللہ کہہ چھڑ دیے اللہ پاک ہوندی الحمدللہ بھی غذا بنا چھڑدا ہے. شکر گزار عورتاں اللہ اکبر اللہ. نے آکھیا جابر گل کیے گل کی سناواں. میں نبی پاک نو آکھیا اللہ دے نبی نے پھر مینوں آکھیا میں 1400 بندیاں نو اعلان کر کے آ گیا. انہیں آکھیا جابر پریشان نہیں ہونا تو اللہ دے نبی نو آکھیا اگوں نبی پاک نے صحابہ نو دعوت دے دیتی ہے یعنی نبی پاک ساڈے پراونے اگوں صحابہ نبی پاک دے پراونے تے پریشان نہیں ہونا. اے نہیں آکھیا اے نہیں آکھیا مہمان زیادہ نے شوارما لے آؤ پکیا پکایا لے آؤ نہیں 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 نیک عورت بڑی اللہ والی عورت. انہیں آکھیا جابر گل سن لے اللہ دے
نبی نو اسی دعوت دیتی ہے نبی پاک ساڈے پراونے اگو نبی پاک نے صحابہ نو دعوت دیتی ہے صحابہ نبی پاک دے پراونے پریشان نہیں ہونا اسی اپنا پراونا رجاواں گے نبی پاک اپنے پراونے رجان گے او جانے تے صحابہ جانن ٹینشن نہیں لینی میں قربان جاواں ہن ویکھیا جے لوہاب دی گل آ گئی ہے نبی پاک بھی آ گئے صحابہ بھی آ گئے حضرت جابر فرماتے نے میں اجے بھی پریشان ہوں اللہ دے نبی نے فرمایا جابر ہانڈی میرے قریب لے کے آنا تھوڑا جا لعاب کڈے آئے سونے جا منہ وچوں کڈے آئے اس لعاب تو میں کائنات دیاں دولتاں قربان کر دیاں اس لباں تو میں کائنات دے حسن تے ٹیپو قربان کر دیاں میرے نبی نے لعاب کڈیا تھوڑا جا ہانڈی وچ پا دیتا ہے تھوڑا جا جابر تے جناب اس آٹے وچ پا دیتا ہے میں قربان جاواں کھانا شروع ہو گیا آ سن گل میرے نبی دے لعاب دی حضرت جابر فرماندے نے میں ڈری جا رہا ہنے مکیاں روٹیاں ہنے مک گئیاں ہنے رولا پہ گیا حضرت جابر فرماندے نے نبی پاک دے لعاب دی اینی برکت 1400 نے کھا لیا نہ روٹیاں مکیاں نے نہ بوٹیاں مکیاں نے اے میرے تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری عمر صدیقی صاحب اللہ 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 میں قربان جاواں اے جے میرے نبی دے لعاب دی گل محبت دی گل کریے کہو سبحان اللہ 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 پھر کہو سبحان اللہ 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 او تینا دا کھانا سونے جابر پکایا اے تینا دا کھانا سونے جابر پکایا اے ہانڈی وچ سونے نے لب جدو پایا اے ہانڈی وچ سونے نے لب جدو پایا اے کھانا 1400 صحابیاں نے کھا لیا اساں پیر سونا مدنی بنا لیا اللہ اکبر اللہ یہ میرے نبی دے لعاب دی گل اللہ اللہ اگے چلیے دا چلو ایک اور گل سن لو ایک اور گل سن لو میرے نبی دے لعاب دی برکت دی گل سن لو ذرا نبی پاک حضرت صدیق اکبر سب کہو رضی اللہ تعالی تسی ماشاءاللہ محبت بڑی کر دے ہو بڑے جم کے ماشاءاللہ بیٹھے ہو لیکن صحابہ دے ناتے بالکل تسی نہیں بول دے یار انج نہ کرو کہو رضی اللہ تعالی رضی اللہ ہن کہنا نہ پوے گج کے کہنا رضی اللہ تعالی عنہ میرے نبی بھی جا رہے نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی جا رہے کتھے جا رہے نے ہجرت کر کے جا رہے نے انج دی کوئی جگہ لبدی نہیں جتھے نبی پاک ہون میرا صدیق نہ ہوئے اللہ پاک نے کٹھیاں کر دیتا ہے نبوت صداقت کٹھی ہو گئی ہے میں قربان جاواں حضرت ابوبکر صدیق بھی خار اندر میرے نبی بھی خار اندر اللہ پاک نے حفاظتاں فرمایا مکے دے کافر پیچھے لگ گئے اونٹ دے انعاماں دے لالچ دے اندر حضرت ابوبکر صدیق فرماتے نے رضی اللہ تعالی عنہ فرماتے نے مکے دے کافر نے تو قریب آ گئے اگر اسی تاں ویکھ لیندے جا او ساڑے نیچے اپنے پیرا والے ویکھ لیندے اسی جناب پکڑے جاندے نظراں پہ جاندیاں اللہ پاک نے حفاظتاں فرمائیاں میں حفاظتاں فرمائیاں اے سنیا جے گل سنیا جے حضرت ابوبکر فرماتے نے سونیا ہونے نظراں پہ گئیاں انہیں پکڑے جاواں گے فرمایا نہیں ابوبکر انج نہیں ہو سکدا لا تحزن ان اللہ معنا جدے نال رب ہوئے انہوں کوئی ڈوب نہیں سکدا جدے نال رب ہوئے انہوں کو مار نہیں سکدا اول حمد خدا دیتائیں آتے جو مالک ہر دا
اس دا نام پکارن والا کسی میدان نہیں ہردا ابو بکر پریشان نہیں ہونا اے گل سنیا جے گل لعاب تے آ کے مک جانی ہے میرے نبی دیاں اللہ نے حفاظتاں فرمائیاں کہ میں حفاظتاں فرمائیاں مکڑی نے جالا تن دیتا تے کبوتراں نے اچھا وہ کیڑا کبوتر وچ انڈے دیندا ہے اے سنیاں سنائیاں گلاں نے میرے محترم بھائیو کچھ علم ہونا چاہیے کبوتر تے آنڈا دیندا ہی کوئی نہیں اللہ پاک نہ آنڈیاں دا محتاج ہے نہ کبوتر کے گھونسلے کا محتاج ہے نہ میرا مالک جناب مکڑی کے جالے کا محتاج ہے اللہ فرماندے نے سونیا جے جالا تن کے بچایا کی بچایا آنڈے کبوتری دے کے بچایا کی بچایا سونیا بیخ میں سپر پاور ہاں میں پوری کائنات دا بادشاہ ہاں اے مکے دے کافر غار ویکھن گے مکے دے کافر سارا کچھ ویکھن گے نہ تینوں ویکھن گے نہ تیرا یارے غار ویکھن گے یہ سنیاں سنائیاں گلاں نے مولوی کہندے کبوتر آنڈے دیتے سی کہندے بالکل دیتے بھئی آنڈے دیتے یہ کوئی کبوتری والا ذکر نہیں اللہ اکبر اللہ ہن گل سن لو ذرا گل لگے چلیے ذرا نبی پاک بھی غار اندر صدیق اکبر بھی غار اندر رضی اللہ تعالی عنہ تے نبی پاک فرماتے نے صدیق میں تے آرام کر لیا کیویں آرام کیتا حضرت ابو بکر صدیق نبی پاک دا سارا اپنی گود وچ رکھیا ہے واہ صدیق میں تیرے جناب شان تو صدقے جاواں میرے نبی دا دیدار پیا کرنا ہے گود وچ سر رکھ کے کرنا پیا ہے نبی پاک نے ویکھیا حضرت ابو بکر صدیق دیاں اکھاں چوں آنسو پے آندے نے فرمایا صدیق کیوں روندے پے ہو محبوب جی مینوں کسے موزی ڈانمن نے ڈنگ مار لیا ہے سپ نے یا ڈنگ مار لیا ہے اللہ دے نبی فرماندے نے ایڈی میرے قریب کرو نا ایڈی میرے قریب کرو نا میرے نبی نے تھوڑا جہا لعاب کڈ کے لایا ہے اللہ پاک نے صدیق نو شفا دے چھڑیے اللہ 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 یہ میرے نبی دے لعاب دی برکت ہے اللہ اللہ چلو ایک اور گل سن لو ذرا اللہ اکبر اللہ میرے نبی دے لعاب دی برکت اللہ اللہ سیدنا حضرت علی المرتضی سب کہو رضی اللہ تعالی عنہ اللہ اللہ کون علی بہادر علی کون علی نمازی علی کون علی تہجد گزار علی کون علی اللہ دا ولی علی ایتھے بھی تھوڑی جی گل کریے ذرا اے ساڈے جڑے ویر نے نا اے کہندے نے علی نو نہیں مان دے او جتنا میں ماننا وا انہاں کو مان نہیں سکدا آ ویکھ میں جناب علی دیاں گلاں پیا کرنا انج نہیں تے انج کر لینے آ تاکہ محبت ود جائے تاکہ پیار ود جائے تے تسی علی دے منن والے بیٹھے ہو تسی بھی چپ نہیں رہنا اللہ اللہ او کڈا سونا لگدا جے نام علی دا جڑا جڑا علی نو منن والا بیٹھا کہے سبحان اللہ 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 میں تے تھک گیا تسی بولنا پھر کہو سبحان اللہ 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 او کڈا سونا لگدا جے نام علی دا او کڈا پیارا لگدا جے نام علی دا او کڈا اونچا لگدا جے نام علی دا او منکر کی جانے مقام علی دا اللہ اللہ خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا او بنگی کی جانے مقام علی دا او مومن پہنچانے مقام علی دا اللہ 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 گل پھر لعاب تے مک جانی ہے نبی پاک نے فرمایا غزوہ خیبر دا موقع ہے نبی پاک فرماتے نے صبح میں جھنڈا
جنڈا اندے ہاتھ وچ دیاں گا جندے نال اللہ بھی پیار کرے اللہ دا رسول بھی پیار کرے اندے ہاتھ وچ جنڈا دیاں گا صبح دا وقت ہویا ہے نبی پاک نے ادھروں ادھر نظر ماری سارے صحابہ وچ نظر ماری سیدنا علی المرتضیٰ نظر نہیں آئے فرمایا این علی بن ابی طالب علی کتے آ علی کتے آ علی کتے آ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کہندے نے سونیا انہاں دیاں اکھاں وچ درد ہے انہاں دیاں اکھاں وچ درد ہے یارو ایتھے میں ایک گل کر دیاں اللہ ریا نہیں جاندا ریا نہیں جاندا گل کرنی پہ جاندی ہے او جندیاں اکھاں وچ درد ہوے گج کے بولو مشکل کشا ہو سکدا مشکل کشا نہیں ہو سکدا جندے تے آپ مشکل آوے او مشکل کشا نہیں ہو سکدا میرے نبی نو پتہ لگ گیا علی دیاں اکھاں وچ درد ہے میرے نبی نے تھوڑا جہا لعاب کڈ کے اکھاں تے لگن دی تیرے اللہ پاک نے شفا دے چھڑیے اللہ اکبر اللہ ہن ایتھے گل کلوز کرنے آؤ اے لعاب دی گل ہو گئی اگے چلیے ذرا سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے نبی پاک دے حلیہ مبارک دے متعلق فرما دینے اے جڑا سینہ ہے نا سینے تو لگ کے ناف تک نبی پاک دے گوالا دی لمبی دے لکیر سی اللہ اللہ فرما دینے وہ بڑی خوبصورت لگیا کر دی سی حضرت جابر بیان فرما دینے کائنات دے لوگوں سیدنا علی المرتضیٰ فرما دینے نبی پاک دے جڑے کندے سانا کندیاں دے درمیان دی اندر ایک کبوتری دی انڈے دی شکل اندر ایک مور نبوت دے ایڈی پیاری لگ دیئے ایڈی سونی لگ دیئے ان دی خصوصیت کیے اللہ دے نبی جدو نماز پڑھیا کر دے پچھوں سارا کچھ نظر آ جاندہ اللہ دے نبی نو سارا کچھ نظر آ جاندہ میں قربان جاوا اے جے میرے نبی دا حسن اے جے میرے نبی دا حلیہ مبارک اے جے میرے نبی دیاں پیاریاں گلاں تے ویرو رہ گئیاں گلاں خوشی منان دیاں رہ گئیاں گلاں نبی پاک دی ولادت دیاں انج نہ کھیا کر اے تے نبی پاک نو مندا ہی نہیں اے تے نبی پاک دی خوشی نہیں کردا اے تے نبی پاک دی شان اندر خوشی اندر کیک نہیں کٹدا ہاں میں تینوں دساں میں کیک کیوں نہیں کٹدا ہاں میں تینوں دساں میں جشن کیوں نہیں منادا ہاں میں تیرے رولے کٹ دیاں اللہ دی قسم اے نہ سمجھیا کر اسی سارا کچھ کر سکنے ہاں لیکن جدن تو کیک کٹنا ہے مینوں ماں عائشہ دیاں اکھاں چوں آنسو نظر آندے نے جدن تو خوشیاں منانا ہے نا میرا بلال روندا نظر آندا ہے جدن تو جشن منانا ہے نا میرے صدیق دیاں اکھاں چوں آنسو نظر آندے نے آ گل کریے جدن تو جشن منانا ہے نا 12 ربیع الاول دا دن ہے اماں جی عائشہ بیان فرما دیاں نے نبی پاک انج میرے سینے نال ٹیک لگا کے بیٹھے نے یعنی ادھے بیٹھے تے ادھے لیٹے نبی پاک صحیح البخاری میں چاند ہے فرمایا بینہا کنتی و بین زاکنتی بین سحری و بین نہری و دفنتی بیوتی اللہ دے نبی نے انج میرے نال ٹیک لگائیے تے 12 ربیع الاول دی فجر تو بعد وقت ہے اے سنمتیا اللہ کرے تو میری گل تیرے ذہن اندر بیٹھ جائے اللہ دی قسمیں میں کوئی اپنی تقریر نو پھوان واسطے رولا نہیں پیا پاندا میں تے تیرے ترلے کراں اللہ تینوں حقیقت سمجھن دی توفیق دے دے ماں عائشہ فرما دیاں نے اللہ دے نبی نے انج اپنا ہاتھ اسمان وال چکیا ہے تے نبی پاک دیاں اکھاں وی اسمان وال نبی پاک دے ہاتھ وی اسمان وال فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی کدی نبی پاک نے وی گلاں کیتیاں فرمایا الصلاۃ وما ملکت ایمانکم فرمایا لوگو نماز دا خیال کریا جے نماز نہ چھڑیا جے اے جننے تسی میرے ویرہ کر کے بیٹھے ہو اگر کوئی بریلوی بھائی ہے وہ میرا ویر لگتا ہے اگر کوئی جو بندی بھائی ہے وہ بھی میرا ویر لگتا ہے اگر کوئی اہل حدیث بیٹھے ہو نا اللہ دی
قسم ہے میں ہاتھ بن کے گزارش کرنا وا ایک گل یاد رکھیا جے اللہ نے قبر وچ نہیں جے پوچھنا او جھنڈیاں لائیاں سن کہ نہیں لائیاں سن اللہ نے قبر وچ نہیں پوچھنا او کیک کٹے سن کہ نہیں کٹے سن اللہ نے نہیں جے پوچھنا او جشن منائے سن کہ نہیں منائے سن لیکن اللہ دی قسم ہے میں وضو کر کے پیا کہنا وا اللہ نے ضرور پوچھنا ہے دس میرے بندے فجر پڑھی سی کہ نہیں پڑھی سی دس میرے بندے جشن تے منانے یاد رہ گئے نے او کیک کٹنے سانو یاد نے لیکن قرآن دا ترجمہ کون پڑھے گا یا آج میرے نبی نے آخری گلہ کی دیا فرمایا اوصیکم بکتاب اللہ اوے لوگو قرآن نہ چھڑے آجے اوے میرے امتیوں قرآن نہ چھڑے آجے آج سارا کچھ یاد ہے اوے کیک کٹی جاندے ہو قرآن دا ترجمہ کون پڑھے گا اوے جشن منا دے ہو پر نمازہ کون پڑھے گا اللہ دی قسمیں میرے نبی دی تعلیم ہے میرے نبی دی ولادت دی خوشی ہے تو نمازی بن جا اگر تو چنڈیاں لانیاں نے اینج دیاں سونیاں چنڈیاں لایا کر اے ویخ میرے چہرے تے چنڈی لگی ہے اے جے محبت دی جنڈی جڑی قبر تک بندے دے نال جاندی ہے انہوں کوئی نہیں اتار سکدا انج دیاں چنڈیاں لا کے محبت کریا کر میں انہوں دسنا اجے بھی تو خوشی جانا ہے میں کیویں خوشیاں کراؤں سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی جدو دنیا تو گئے نا 12 ربیع الاول دا دن ہے حضرت بلال تے انہیں غم چھا گئے نے مدینہ چھڑ کے ٹر گئے نے تے کافی عرصے تو بعد مدینے آئے نے حضرت حسن حسین آ گئے فرمایا بلال جی آج جو ہی اذان پڑھ کے سناؤنا جڑی نبی پاک دے دور وچ اذان دیتی جاندی سی حضرت بلال فرما دے نے ہون میرے کلو آوازاں نہیں نکل دیاں اللہ دے نبی دا غم اتنا ہے مدینے دے لوگ کٹھے ہو گئے عورتاں جمع ہو گئیاں انہاں آکھیا بلال انج نہ کرو جی اذان سناؤنا میں قربان جاواں حضرت بلال اذان کہن لگ پینے اللہ اکبر اشہد انا محمد تے جا کے بلال غش کھا کے زمین تے گر گیا ہے فرماندے نے تو انہوں آکھیا سینا میرے کلو اذان نہیں دیتی جانی اللہ دے نبی دا انہا غم کاندہ 12 ربیع الاول دا ہے ویر جی اللہ کرے سنو سمجھ آ جائے میرے نبی دے جان دا انہا غم صحابہ تے ٹوٹیا حضرت عمر انج تلوار کڑ کے باہر مدینے دیاں گلیاں میں جا گئے نے فرما دے نے نہیں میرا سونا مینو چھڑ کے نہیں جا سکدا جڑا کوے میں ان دی گردن اڑا دیواں انج نہیں ہو سکدا سیدنا ابو بکر صدیق انج کر کے نبی پاک دے حجرے دے وچ آئے نے آ کے نبی پاک دے چہرے تو چادر اٹھائیے تے نبی پاک دا بوسہ لیا ہے بابا کا ابو بکر ٹائی مار کے ابو بکر رون لگ پے اکھاں چواں سو نکلن لگ پے جلدی نال مسجد وچ آئے نے تے آ کے کی فرمایا اے سن نبی پاک دیاں گلاں اللہ تیرے پلے وچ پے جان اے ویکھیا جے ذرا حضرت ابو بکر صدیق منبر تے آ گئے تے آ کے قرآن دی ایت پڑھیے نالے فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت اوے میرے نبی دے یارو گل سن لو جڑا تواڈے چوں نبی پاک دی عبادت کردا ہے نا اللہ دے نبی دنیا تو ٹر گئے جڑا اللہ پاک نو مندا ہے نا اللہ حی قیوم ہے اللہ دی ذات تے موت نہیں آ سکدی پھر قرآن دی ایت پڑھیے وما محمد الا رسول اے گل سنیا جے حضرت عمر فرماندے نے جدو ابو بکر دی زبان چو قرآن دی ایت نکلی ہے انج لگائے جویں پیراں چو جان ہی ختم ہو گئی ہے زمین تے گر گئے نے فرماندے نے مینوں یقین ہو گیا ہے واقعی میرا سونا جدائیاں دے گیا ہے دن کیڑا ہے 12 ربیع الاول دا دن ہے اے سنیا جے گل سنیا جے سیدنا حضرت علی المرتضی میرے نبی نو غسل دے رہے نے میرے نبی تے پانی بہا رہے نے آپ نے
نے پانی نو گرم دیتا، گرم کیتا بیری دے پتے ڈال کے، نیم گرم پانی ہو گیا ہے تے حضرت علی مرتضیٰ انج کر کے میرے نبی دے جسم تے پانی بہا رہے نے تے نالے زبان تو جملہ بول دینے فرما دینے لولا صبرتنا بالامری، سونیا اگر تسی صبر دا حکم نہ دیتا ہوندا علی رو رو کے برا حال کر بیندا، اج تواڈے جان دا اتنا غم ہو گیا ہے۔ اماں جی فاطمہ تو زہرا اپنے بابے دے غم دی اندر ہوندیاں پیاں نے، فرماندیاں نے صبت علی الیام سن اللیالیا، میرے بابے دے جان دا اتنا غم ہے، اگر اے غم دناں تے ڈال دیتا جائے تے دن بھی کالے ہو جان۔ ویر جی اے جے حقیقت 12 ربیع الاول والے دن دی، اللہ سن سنت مطابق سمجھن دی توفیق دے دے۔ اللہ پاک دا قانون ہے، جڑا بھی کو ولی آیا ہے نا، جڑا بھی بڑا کو بزرگ آیا ہے نا، جب تک کہ نبی آئے نے ایک دن اس دنیا فانی تو چلے جانا ہے۔ ویر جی میں بھی مر جانا ہے، تسی بھی ٹر جانا ہے، میری تواڈی کی حیثیت ہے، حسیتاں والے ٹر گئے، اللہ دے نبی بھی دنیا تو چلے گئے۔ اللہ نہ تو پرنی نہ چھام بندیا، نہ پیورے نہ ماں بندیا، ہر شین آخر مک جانا، ایک رہنا ہی رب دا نہ بندیا، نہ تو پرنی نہ چھام بندیا۔ ایک وری چاندے اینڈ تے اشار سن لو ذرا، ایک وری گج کیا کو سبحان اللہ۔ اللہ بس میرا خطاب مکمل ہے، ہن چاند اشار فرمائشی نے ایک وری پھر کہہ دیو سبحان اللہ۔ میں دعا کرنا اللہ تو انو سارے نو مکہ بھی بخائے مدینہ بھی بخائے۔ اللہ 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 مینو لینا پیرو اینا شہران دے وچ، دل لگ دائے نبی جی دے پیران دے وچ۔ لگ دا بھی سودی تھک گئے ہو ہیں، نہیں تھکے، ایک وری پھر آکھو سبحان اللہ۔ اللہ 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 مینو لینا پھیرو، اللہ اللہ ماشاءاللہ، ایک رکا گیا، پھر آکھو سبحان اللہ۔ یہ لگدا بھی سہری اتھے ہو جانی ہے میں، پھر آکھو سبحان اللہ۔ اللہ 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 مینو لینا پھیرو ان، بس ٹائم ہو گیا ماشاءاللہ۔ ہمارے مہمان محترم مولانا سرفراز حیدر صاحب ماشاءاللہ، اللہ پاک انہاں دی عمر اندر میں یقین جالو دلوں انہاں نو پیار کرنا اللہ دی رضا واسطے، تسی بھی کر دیو، ایک واری کہو پھر سبحان اللہ۔ اللہ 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 مینو لینا پھیرو اینا شہران دے وچ، دل لگ دائے نبی جی دے پیران دے وچ۔ بڑا پیارا جملہ گیا ہے، او دل کر دائے روزے دے پاسوں ماں، اس جنت نو کدی نہ اداس ہوا۔ لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ، دل لگ دائے نبی جی دے پیران دے وچ۔ ایک واری پھر آکھو سبحان اللہ۔ مکہ بھی اللہ بخائے، اللہ تو انو مدینہ بھی بخائے۔ جنہیں جنہیں مدینہ ویکھنا ہاتھ کھڑا کرو، ماشاءاللہ تسی سارے مدینہ ویکھنا، اللہ تانوں بار بار مدینہ بخائے۔ اللہ اللہ پھر سبحان اللہ کئی رکھو نہیں تے سواریاں ود جانیاں نے ہیں، پھر آکھو سبحان اللہ۔ اللہ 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 میری الفت مدینے سے یوں ہی نہیں، اب آج تھوڑی جی کھول دو، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روزہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں، میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں، میرا دین اور ایمان مدینے میں ہے، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی اللہ، جھوم کر کہہ رہی ہے یہ بات
دے صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے ایک بری پھر آپ کو سبحان اللہ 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 تنو مکہ تے مدینہ وخائے تنالے زمزم بھی پلا دے زمزم پینا کہ نہیں پینا پیاس لگی کہ نہیں لگی اب بھوک بھی لگی کہ نہیں لگی پھر آکھو سبحان اللہ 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 کہ مولا دکھا دے سب نو مدینہ حضور دا آخری شعر آخری پھر آکھو سبحان اللہ مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا مکھڑا حضور دا آنو تے شانوں سونا کہو سبحان اللہ آنو تے شانوں سونا سارے جہانوں سونا عمر تو سن لے آکے عمر تو سن لے آکے جلوہ حضور دا مولا دکھ اے کیا سونا لے پہلے پتہ لگ گیا بھی ہون بس ہو گئی تو چلو وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ ماشاءاللہ جی ماشاءاللہ جزاکم اللہ وبارک اللہ اللہ مزید فزید اللہ پاک جی قاری صاحب دے علم و عمل اندر برکت عطا فرمائے اللہ پاک صحت والی تندرستی والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ پاک قدم قدم تے استاد محترم دی حفاظت فرمائے ماشاءاللہ بہت اچھا خطاب کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حسن دا تذکرہ اور آپ دے چند ایک وفات دا تذکرہ کیتا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قابل قبول فرمائے اب میں بلا تخیر استاد محترم مولانا سرفراز حیدر صاحب دے خطاب تو چند ایک منٹ پہلے اس مسجد دے معلم استاد قاری عامر شہزاد صاحب نو دعوت دیواں گا کہ او آن اور اپنے خیالات دا اظہار کرن قاری عامر شہزاد صاحب